پرسوں اک بی بی نے کال کیتی، اکٹھیاں ای کوئی بیٹھیاں سن کتے بیبیاں نا، تے اک بی بی نے کال تے گل کیتی، آکھن لگی، "تسی ایہہ گل دسو ہاں، عورت افضل ہوندی اے کہ مرد افضل ہوندا اے؟" میں اوہنوں آکھیا، میں کہیا، "جی، مرد افضل ہوندا اے۔" تے اوہ پچھلیاں جیہڑیاں سن نا اوہدے کول بیٹھیاں، اوہ ساریاں ہس پئیاں۔ آواز مینوں وچ آئی نا۔ میں کہیا، "جی، مرد افضل ہوندا اے۔" "اوہ کیویں؟ گل دلیل نال ہن کرنی جے۔" میں کہیا، "جی، گل تے اوہ ہوندی اے جیہدی کوئی دلیل ہووے۔ ایہہ بالکل رولا پایاں، دلیل توں بغیر گل کیتیاں تے گل دا کوئی سواد ای نہیں آوندا، میں دلیل نال گل کراں دا۔" آہندی اے، "دسو، عورت کیویں افضل نہیں تے مرد کیویں افضل اے؟" میں کہیا، "جی میری باجی، اج تک میں نہیں ویکھیا کسے بی بی the ناں افضل ہووے۔ جدوں وی میں سنیا نا، کسے مرد دا ناں ای افضل سنیا، عورت دا ناں افضل میں سنیا ای نہیں۔ اونج عورت بڑی افضل اے، بڑی اعلیٰ اے، بڑے مقام والی اے، بڑے احترام والی اے، کیونکہ عورت ماں دے روپ وچ، عورت بیٹی دے روپ دے وچ، عورت بھین دے روپ دے وچ، عورت بڑی قابل احترام اے، صنف نازک اے۔ سو اس واسطے جیویں عورت دے بارے آکھیا جاندا کہ عورت نازک اے، کاش کہ عورت دی زبان وی تھوڑی جیہی نازک نرم ہووے نا، خدا دی قسم اے، گھر جنت بن جاندا اے۔ جدوں بی بی گھروں بندے نوں ستا کے کڈھے، بندے نے گھروں اک کے نکلنا اے، ست کے نکلنا اے، تے دسو ہاں بھلا اوہ بندہ باہر فریش رہے گا؟ نہیں، آوارہ رہے گا، ذہنی طور دے اتے پریشان رہے گا۔ باہروں اوہنوں کوئی بلائے گا وی نا، تے اوہدے نال ڈنگا بولے گا، غصے نال بولے گا۔ ایہہ تساں ویکھیا نہیں، کوئی بندے بھیڑا بولن نا اگوں، غصے نال بولن، تے کئی بندے اوہناں نوں اگوں پچھ لیندے نیں کہ بھائی، گھروں لڑ کے آیا ایں؟ ایہدا مطلب جے گھر پریشانی ہووے نا تے باہر بندہ فریش نہیں رہ سکدا۔ جیہڑیاں بیبیاں نیں، بھیناں نیں، عورتاں نیں، اوہناں نوں گل ایہہ آکھاں گا کہ ایہہ باہر پھرن ٹرن والے معاملات جیہڑے بیرونی نیں، گھر توں علاوہ، ایہہ باہر بندیاں نے سانبھنے ہوندے نیں۔ اس واسطے بندیاں نوں اینا نہ ستا چھڑیا کرو، اینا نہ پریشان کریا کرو کہ اوہ باہر جا کے وی نا تے گھریلو ٹینشن دی وجہ توں اپسیٹ ای رہے۔ جے میری بھین، بی بی جی، جے تسی چاہندے ہو نا کہ اسی چدھرانی بن کے رہیے، تے چدھرانیاں چودھریاں دیاں ہوندیاں نیں۔ او بی بی صاحبہ، جے تسی چاہندیاں ہو نا کہ اسی ملکہ بن کے راج کریے، تے ملکہ بادشاہواں دیاں ہوندیاں نیں۔ گل دی سمجھ آئی جے؟ اپنے خاوند نوں، اپنے سرتاج نوں تسی بادشاہ بناؤ تے آپ ای ملکہ بن کے راج کرو۔ پر جے تسی آکھو نا کہ اسی حکمرانی کریے اپنے خاوند دے اتے، تے انج نہیں ہوندا۔ فیر نظام ربی جیہڑا اے نا، اوہ بدل تے نہیں سکدا۔ ہاں، اوہ عورت فیر گندی عورت کہوائے گی جیہڑی اپنے مرد نوں، اپنے خاوند نوں تھلے لانا چاہندی اے۔ میری اک ویڈیو اج توں تقریباً اک ہفتہ پہلاں اپلوڈ ہوئی ٹک ٹاک تے، فیس بک تے، یوٹیوب تے، مطلب ہر پلیٹ فارم دے اتے بڑی پذیرائی ملی، بڑی مقبول ہوئی۔ عورتاں دے بارے میں گل کیتی سی کہ بی بی گھر دی پردھان نہیں ہونی چاہیدی، گھر دا سربراہ مرد ہونا چاہیدا۔ 1 کروڑ، میرے خیال چ 1.25 کروڑ لوکاں نے میرے ٹک ٹاک اکاؤنٹ دے اتے اوہ ویڈیو ویکھی۔